یا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم۔ میں اگلے ثنا خان نو دعوت دے رہا ہاں صرف 5 منٹ واسطے قاری غلام یاسین چشتی صاحب پاک پتن تو قاری غلام یاسین چشتی صاحب پاک پتن تو استاد صاحب دا حکم 5 منٹ واسطے اپنی حاضری لگوان گے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ غازیہ، عظمت و شان مصطفیٰ، آستانہ عالیہ امام آباد شریف۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سارے مل کے ایک مرتبہ ہدیہ درود و سلام دا نذرانہ پیش فرماؤ۔ صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ کہ اساں کفر سمندر چچ ڈوبیاں کہ اساں کفر سمندر چچ ڈوبیاں یارو آن بچایا چشتی نہیں سمجھ آئی اساں بے سمجھانو سچا دین سمجھایا چشتی تے حق باطل دی پہچان ہو گئی ایسا سبب پڑھایا چشتی ساری عمر احسان دے سکتے شاگر وہ جڑا ادب سکھایا چشتی جڑا ادب سکھایا چشتی کے خواجہ شفیع محمد جس لاجوال دا فیض ہے تو سب آج حاضر ہے بولو سبحان اللہ۔ کہ خواجہ شفیع محمد میرا پیر سونا شان و ادب دے وال سکھائے اوہدی محنت نو توجہ سگیا اوہدی محنت نو رب پھل لایا بنے قرآن محل اوہدی محنت نو رب پھل لایا بنے قرآن محل ارکھائے ساڑیاں عزتاں گھر محفوظ ہویا ایسے غیرت دے سبق سکھائے سانو اس گھر دے صابر
اگلا شعر میں عرض کرنا ہے خود سجنا کہ میرے خواجہ جی سرکار نے کرم کر کے لکھاں لوگاں دے بھاگ جگا دیتے او جنہ دلوں خواجہ کی بھاگ گنا دے رب چمکا دیتے اوہ لاڑا چشتیاں دا بولو سبحان اللہ لاڑا چشتیاں دا خواجہ سونا شہر امام علی نے سجا دیتے اس دنیا میں جاؤ اور ساجد جاؤ پٹ گیا سیدھے جنت دے پھر میں کہہ دے شفیع محمد بھی دو شعر میں پیش کرنا اجازت چاہنا شفیع محمد پیر پیارا بدل دے تقدیر سونا پیر پیارا بدل دے تقدیر سونا مکھڑا اکھ مسکانی پیر میرے دا کوئی نہ سانی پیر میرے دا کوئی نہ سانی مرشد دے نظیر پیر پیارا بدل دے تقدیر شیعہ پیر پیارا شفیع محمد پیر توجہ پیر شفیع کرم کمالے فیض خزانہ انج ورتاوے فیض خزانہ انج ورتاوے جویں ہو جاندی ہے اخیر پیر پیارا شفیع محمد